نیویارک ٹائمز دا بھارت دی اسرائیل نواز پالیسی جنسی مجرم جیفری ایپسٹین دے ہدایات اتے بنان دا انکشاف۔ امریکی محکمہ انصاف دی تحقیقات دے مطابق نریندر مودی دی اسرائیل ولوں جھکاؤ دی پالیسی خفیہ کرپٹ نیٹ ورک دے اثر و رسوخ دے تحت تشکیل پائی۔ جیفری ایپسٹین نے اپنے آپ نوں ٹرمپ انتظامیہ دے بااثر افراد دے طور تے ظاہر کیتا۔ بھارتی کاروباری شخصیت انیل امبانی نوں دفاعی تے سفارتی معاملات اتے مشورے دتے۔ امریکی جریدے نیویارک ٹائمز دی رپورٹ دے مطابق بدنام زمانہ جیفری ایپسٹین نے مودی سرکار نوں اسرائیل پالیسی وچ سٹریٹجک جھکاؤ دی تجویز دتی۔ 2 ارب ڈالر اسلحہ تے انٹیلیجنس خریداری وچ اضافے دی تجویز شامل سی۔ 2016 وچ رافیل طیارے معاہدے ایسے تناظر وچ ویکھیا جا رہیا ہے جتھے امبانی گروپ نوں مختلف منصوبیاں دی ذمہ داری دتی گئی۔ ایپسٹین ٹرمپ کابینہ وچ تقرریاں، خارجہ پالیسیاں وچ تبدیلی توں متعلق خفیہ معلومات دیندا رہیا۔ ایپسٹین نے انیل امبانی نوں امریکی اثر و رسوخ دے اہم حلقیاں تک رسائی دتی۔ امبانی نے مبینہ طور تے جیرڈ کشنر نال ملاقاتاں لئی ایہی نیٹ ورک دا استعمال کیتا۔